قسم با خدا کر کے آنا بڑے بڑے مولوی نظر آئے نے بڑے بڑے گدیاں والے پیر ویکھے بڑے بڑے سونے پیر ویکھے اج تک کسے نو نہیں آکھیا سن سونا لگدا ہے نہ کو تعریفن جملے نے نہ کوئی اس واسطے آنے سانو دانے دیندا ہے یا سر تنخواہ دیندا ہے اے کلیم شیف بندے اگر حضور دی عزت دا نعرہ مار رہے نے اس بابے دا ہے اپنا تیو نے نعرہ ہی نہیں لواجا اپنا تیو نے نہ ہی نہیں گنواجا ساری زندگی قوم نو درس دیندا رہیا وے اوے غیراں دے نعرے نہ ماریا جے غیراں پار کوئی نہیں لے جانا اوے غیراں دی تعریف نہ کریا جے غیراں پار کوئی نہیں لے جانا اے ان گھڑیاں پیراں پیچھے نہ لگ جایا جے انہاں پار کوئی نہیں لے جانا پیسے خور مولویاں تو بچ جاؤ انہاں پار کوئی نہیں لے جانا دین دے غداراں تو بچ جاؤ انہاں پار کوئی نہیں لے جانا بلیاں دے ناریاں تو بچ جاؤ انہاں پار کوئی نہیں لے جانا تیراں دے نعرے تو بچ جاؤ انہیں پار کوئی نہیں لے جانا شیر دے نعرے تو بچ جاؤ انہیں پار کوئی نہیں لے جانا قسم با خدا لبیک دا نعرہ ماریا جے ساڈا یقین ہر شے پیچھے رہ جاوے گی اگر پار لے جانے آمین دے لال لے جانے